ناظرین عوامی نیوز پر آوا کے کیم بریکنگ نیوز دیندا ہلوں تے اسلام آباد پولیس ڈپا کان شہری مبینہ طور مارتا ٹپو ڈئی چھڈیو عباس نالے شہری ایف 11 ونے مارج جی ٹیم مارتا ٹپو ڈئی چھڈیو زرن جو چوانا ہے تے شہری موقع تے فوت تھی ویو لاش پمز اسپتال منتقل کیو ویو ہے پولیس جو چوانا ہے تے جوابدار بن کیسن میں اشتہاری ہو جوابدار بجن جی کوشش دوران پائپ ٹوٹن سبب کری فوت تھیو ہے ناظرین عوامی نیوز پر آوا کے کیم بریکنگ نیوز دیندا ہلوں تے اسلام آباد پولیس ڈپا کان شہری مبینہ طور مارتا ٹپو ڈئی چھڈیو عباس نالے شہری ایف 11 ونے مارج جی ٹیم مارتا ٹپو ڈئی چھڈیو زرن جو چوانا ہے تے شہری موقع تے فوت تھی ویو لاش پمز اسپتال منتقل کیو ویو ہے پولیس جو چوانا ہے تے جوابدار بن کیسن میں اشتہاری ہو جوابدار بجن جی کوشش دوران پائپ ٹوٹن سبب کری فوت تھیو ہے